السلام علیکم، میں ہاں جاوید اقبال اور اج دی ویڈیو وچ تہاڈے واسطے لے کے آیا میں پنجابی لوک گیت جیہڑے نیں، اوہناں دی اک قسم اے چھند۔ چھند نوں کدوں گایا جاندا اے تے چھند ہوندی کی اے، اور ہو سکدا اے تسی پہلے سنیا ہووے ایہنوں، اور ہو سکدا اے کہ چھند تہاڈے واسطے لفظ ہی نواں ہووے، لیکن ایہہ بڑا پرانا اے تے ایہہ ساڈے شادی ویاہواں دے اتے ایہنوں گایا جاندا اے۔ تے اج دی ویڈیو وچ ساری ڈیٹیل تہانوں دسنے آں۔ چھند لوک گیتاں دی اوہ رسم اے، جدوں لاڑا ویاہیا جاندا اے تے لاڑے نوں اندر سدیا جاندا اے تے اودوں ایہہ گایا جاندا اے۔ تے لاڑے نوں پلنگ اتے بٹھا کے اوہدا تعارف کیتا جاندا اے۔ انقلاب دے ویلے وی ایہنوں گایا جاندا اے۔ جس ٹائم لاڑے نوں بٹھایا جاندا اے پلنگ اتے، اوہنوں آکھیا جاندا اے لاڑے نوں، ہاں بئی لاڑیا، کوئی چھند سنا۔ جے اوہ لاڑا چھند کوئی سنا دیوے تے اوہنوں خوشامد اوہدی کیتی جاندی اے یا اوہدی تعریف کیتی جاندی اے۔ لیکن جے اوہ آکھے مینوں نہیں آندا، کوئی وی چھند نہیں آندا، تے اوہدا مذاق اڑایا جاندا اے۔ چھند ہوندا کی اے؟ چھند دا نمونہ اج میں تہانوں اس ویڈیو وچ دینا۔ چھند پراگے آئیے جائیے، چھند پراگے آئیے جائیے، چھند پراگے ٹھوٹھی۔ سوہرا پھل گلاب دا تے سس چمبے دی بوٹی۔ چھند پراگے آئیے جائیے، چھند پراگے تھالی۔ اگلا چھند میں تاں سناساں، اگے لیاؤ میری سالی۔ چھند پراگے دھماں، سالیاں میریاں اینیاں سوہنیاں، کیہندا کیہندا منہ چماں۔ ایہہ سن پنجابی دے ساڈے چھند۔ اس طرح دے مزاحیہ تے بڑے مزیدار جیہے چھند جیہڑے نیں، اک دوجے مذاق جیہڑے نیں، بڑیاں سالیاں نال، سس سوہرے نال، ایہناں دے وچ اسی مذاق وی ہوندا اے تے واقفیت وی ہو جاندی اے۔ اوہ جوائی جیہڑا اوہناں واسطے نواں ہوندا اے، پر ایہناں چھنداں دے ذریعے، ایہناں مذاقاں دے حوالے نال مینوں امید اے کہ تہانوں ایہہ اج دی لوک گیت وی پسند آئے ہون گے۔ میں تہاڈے واسطے اگلی ویڈیو وچ اک نواں لوک گیت جیہڑا ساڈے پنجاب وچ ورتیا جاندا اے، اوہ لے کے حاضر ہوواں گا۔